حضرت بلال عرض پہ کرنا او اے دلڑی میاں پھر نہیں سکتی تے گئی مدنی یار تو دیکھے نہیں جنہاں تے دلڑیاں حضور دے نا دیکھ گل کرو بھلے سبحان اللہ آنکھیں سی اے دلڑی اور پھر نہیں سکتی تے گئی مدنی یار تو دیکھے تے ہر دم دی سکے امیہ سردار دے بلال ہڈیاں پھند سا گوشت کر سا بلال بل طلب کے آتا ہے آتے ہڈیاں کولوں کرے ماس جدا تے محبوب نے کی تھی دل چھکے تے ہر دم دی سکے تے میرے کوٹ مٹھا دا ہمسایا ولیاں دا ولی غوثیں دا غوث قطباں دا قطب ابدالاں دا ابدال حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ بھی تڑب تڑب کے آدینا تے میں کوئی ایک دے ملنا دی سکے جڑا ہدنو او میاں ڈو کر جانے او کافر دے مشرک جناب من سیدنا بلال کو دال میں پھا دے تے لٹائی پینا سینے دے تے پتھر دی چٹانے بلال پھر بھی بڑھ